اللہ تبارک تعالیٰ نے اپنے قرآن کے اندر ارشاد فرمایا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى، لمبی آیت ذرا میں مختصراً عرض کرنا کہ اللہ تبارک تعالیٰ نے ارشاد فرمایا کہ اپنے والدین نال بھی اچھا سلوک کرو تے اپنے ذوی القربیٰ نال بھی اچھا سلوک۔ ذوی القربیٰ تو کی مراد ہے ساڈے خونی رشتے دار، انہاں دے نال چنگا سلوک کرنے دے بارے وچ رب تعالیٰ نے حکم فرمایا۔ اگر کوئی اپنے رشتے داراں نال اس واسطے چنگا سلوک کردا ہے کہ او دے نال رشتے دار چنگا سلوک کردے نے تے او دا احسان نہیں، او دا احسان تاں ہے، مخلص آدمی تاں ہے کہ او دے ذوی القربیٰ او دے رشتے دار او دے نال چنگا سلوک نہ کرن اور وہ اپنے رشتے داراں نال چنگا سلوک کرے، حکم رسول نو مندیاں ہویا، اللہ دے حکم نو مندیاں ہویا، او دے رشتے دار او دے نال رشتہ توڑن اور بندہ مسلم او دے نال اس رشتے دار نال اپنا رشتہ بنائے، اون کسے محفل وچ کسے دعوت وچ نہ بلان لیکن پھر بھی وہ بلا کے اپنے رشتے دار دے نال اپنا رشتہ تعلق جوڑے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اور کی مقام دسے آپ نے ذوی القربیٰ دا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک محفل دے اندر تشریف لے آئے، مجلس جمی اسی محفل میں تشریف لے آئے۔ آپ نے آؤندیاں ساتھ کی ارشاد فرمایا، آپ نے ارشاد فرمایا بھئی تمام مجمع والے میری گل سن لو، میں تو اللہ دی قسم دے کے آخنا کہ انہاں وچ جیڑا کوئی بندہ وہ بیٹھے ہے جس بندے اپنے رشتے دار نال ناتا توڑے ہے، اپنے ذوی القربیٰ نال ناتا توڑے ہے، وہ اس محفل وچ اٹھ جائے۔ کیوں؟ اسی اللہ دا ذکر کرن لگے ہیں، اسی اللہ کو بخشش طلب کرن لگے ہیں، لہذا جس بندے دا اپنے رشتے داراں نال اپنے ذوی القربیٰ نال ناتا ٹوٹے ہے، ذوی القربیٰ نال ناتا نہیں رکھتا، رشتہ توڑ دیتا ہے، وہ اس محفل چھوٹ جائے۔ پوچھیا حضور کیوں؟ آپ نے ارشاد فرمایا کہ میں نبی پاک علیہ السلام کو سنے ہیں کہ جس محفل دے وچ ایسا بندہ بیٹھیا ہوئے جدا ذوی القربیٰ دے نال اپنے رشتے داراں دے نال جان بوجھ کے ناتا ٹوٹے آوے توڑے آوے، اللہ تعالیٰ اس ساری محفل اتے اپنی رحمت دا نزول نہیں فرمایا، اور اللہ تبارک تعالیٰ اس محفل دے جتنے شرکان جتنے لوگ اس محفل دے اندر وہ اگر دعا منگن دے تو اللہ تبارک تعالیٰ انہوں دی دعا قبول نہیں کر لگا۔ تو سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا کہ میں قسم دے کے کہنا کہ جس بندے دا اپنے رشتے دار دے نال اس ناتا توڑے ہے، او دا رشتہ ختم ہے، اس اپنے رشتے دار دے نال تعلق ختم کیتے ہے، وہ اس محفل چ اٹھ جائے تاکہ اسی دعا کریے کہ اللہ ساڈیاں دعاواں قبول فرما لے۔ اللہ تعالیٰ اس محفل اتے اپنی رحمت دا نزول فرمائے، جنہ چر اس محفل وچ رہے دا اللہ اس محفل اتے اپنی رحمت دا نزول نہیں فرما۔